وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین بالرخسار وارث صلوات اللہم صل علی الذی ردت لہ شمس مرتين ضربات علی فی یوم الخندق افضل من نباودت ثقلین نعرۂ حیدری بھین موسیٰ دی ہائے جان دیا ہی ہم جیندہ ویر پیارا نالو نال او ٹر دی رہی اتے باہر دا پکیڑ کنارا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ ان ارضیے فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّ رَادُوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اللہ فرمایا موسیٰ دی ماں موسیٰ نو نیگلے چلڑھا ماں اللہ دا حکم منیا پتر نو دریا دے حوالے کیتا 4 سالاں دی بھین میں کلثوم ماں دیا بچڑا اللہ دا امر پورا ہویا گھر دو ول جلیے نکے نکے ہاتھ بن کیا دی اماں میری کائی شے گھر رہ گئی ہے آج ایک بہن دی مظلوم کربلا دی عظیم ہمشیرہ دی عظیم اس بہن دی جڑی حسین بچا گئی آج حسین دی مجلس ہے تو میں آدھائی دا دن دنیا تے ایک بہن دے نال منایا جانا چاہیے دے 15 رجب کوئی بہن بھرا وستے کس حد تک جا سکتی موسیٰ دے صندوق نے تیرنا شروع کیتا بندی تیسری لائن سمجھ چاہ گئی تو مجلس ہو گئی موسیٰ علیہ السلام دے صندوق تیرنا شروع کیتا بھین کنارے تے ٹرنا شروع کیتا شاعر درو موجود ہے یو لکھ دے بھین موسیٰ دی ہائے جان دیا ہی کیڑی گل ہے ہم جیندہ ویر پیارا نالو نال او ٹر دی گئی اتے باہر دا پکاڑ کنارا بی بی زینب رو کیا دیے میں مدینے لاؤں ہائے ٹرن لگیا تے نہیں لگدا ٹانگ تے چارا مقتل کلو کے پیا دیے تیڈی سانگ دے سانگے او میں شام ونجا یا لاش تے دیواں پرانے لوگ پہنچے ہو اللہ دے جہان نے محبت دیئے مثال اثار جذبے قربانی دیئے مثال رونا تو مومن ہے ہی شہزادی دے دکھاں تے اور جدوں دے مومن جمن ادوں دے رو رہے ہیں تے جے تائیں نہ جینا ہے انہ اتنی دیر ہی رونا ہے اور سان فخر ہے جو مظلوم دیاں بھیڑاں دے اجڑن دے درد ساڑی ہائے نکل دیئے اسوی مظلوم رونے ہاں
اس ہائے دا پتہ مل پہ جانا ہے قبر وچ۔ اس تو وڈی ایک مومن دی کی معراج ہو سکتی ہے؟ ہر بندہ آپ نہیں آندا۔ ایک عالم دین پہ فرماندے ہیں مجلس تو ایک دن پہلے ہر دروازے تے جا کے سجاد پیو دی مجلس دی دعوت دیندے، او میں صدقے ہو جاواں۔ دروازے تے سید سجاد بن کے آدن کل میرے باب مظلوم دی مجلس ہے، کل ضرور اوے آئے، میں صدقے ہو جاواں۔ اور پھر جدو مومن آ کے بھئی یہ وجہ ہے کہ سید سجاد دروازے تے استقبال کر دن، مومن جیڑا دعوت دے وے وہ استقبال کرتا ہے نا دروازے تے، وہ میں صدقے ہو جاواں۔ پھر پردے دے اندر ماما دیاں باندھی، اے بھی علماء دے منہ لفظ سنن بے جداں ذاکر مصائب پڑھدا ہے مجلس ختم ہو جاندی ہے، مومن گھراں نوں ٹر جاندے، ماما دیاں پردے دے اندر اپنا مقدر وکھیا ہے، پردے دے اندروں نکل دیا۔ ہر مومن دے بان والی جاتے آ کے نام چاہ کے آدھی اما ایتھے فلاں روندا رہیا، اوہی میں صدقے اما ایتھے فلاں روندا رہیا۔ جداں نا چہندیاں ماما دیاں روندیاں نا تے او اگاں وجدی ہے جندے کناں دا خون نہیں رکدا، نکے نکے ہاتھ بن کے آدھی اما گریا مومن کربلا ہومنا شمر میرے دور تا نہ لا لوے، او میں صدقے وعدالیہ سین وعدہ کر دین اے جیڑے اس موسم میں ایسے حالات میری چادر نو رومن آئے معاشرے چ میں انہاں رومن نہ دے سکتا۔ میں آج دے دن نے ایک جملہ ممبر پہ آتا آ رہے ہیں، میں اقدا آ رہے ہیں، اور آج دے دن جتنے تک میں سفر کر سکیا میں یہ لفظ آدھا ویسا دو مظلوم ایسے ہیں جنہاں دا مسائب پڑھن تو پہلے سوچنا پہ جاندہ ہے شروع کتھوں کریے۔ میں نہ چاہ دے ماں تُسی شامل ہو جاوے ہے، ایک کو جڑا اکھاں چورات روندہ آئی، جڑے امام سجاد نوکر بیٹھے ہو، دوئیو بھین جن چھتریاں شاہراں وچ قاتل مار دا گیا۔ واہ بھائی واہ، بسم اللہ۔ آئی دا دن تا ماتم دا دن ازادارو جن ہر موڑ اچ ماریا، ہر شہر اچ ماریا، ہر شہید دی مقتل ایک جاتے ایک شہر اچ دی سین نو روندے بیٹھے ہو، اس شہزادی دی مقتل چھتریاں شاہراں نہ جانے کتنے موڑاں وچ مقتلے، کتنیاں گلیاں چ مقتلے، آکھنا بڑا سوکھا ہوندا ہے۔ بھران بہن نال کسے چوک چوں لگنا پہ جاوے نا، بابا جی غیور بھرا راضی نہیں ہوندا تے جے لگنا میں پہ جاوے تے بندے وقت وے دن جدا رش تھوڑا ہوئے تے جے وقت بھرا نال ٹر پوے تے پورے چوک وچ بھرا دی نظر نہ چوک تے ہوندی ہے، بے کسے بے حیا دی نظر میری بہن دے برکے تے تے نہیں پئی آندی۔ کائنات قربان کراں سجاد تیری غیرت، سجے ویکھیا تے ماواں دے وال کھلے ہوئے ہوندے، دوے پاسے ویکھیا تے پھوپھیا دے وال کھلے ہوندے، میں صدقے ہو جا۔ لیکن جس مشن واسطے ماں پترا نے سفر کیتے، حسین بھی بچا لیا، دین بھی بچا لیا۔ میں نال نظرانہ عقیدت بھی نال نال پیش کردہ رہا سا، مخصوص دن شہزادی دا شہر اچ قتل ہوئے تو چھپ گئے، دنیا حسین جنگل اچ گھیر کے ماری گئی تاں جنگل دی گل لے جنگل اچ دفن ہوئے سی، اے گل جنگل اچ مک جاویا جنال زینب جئی بہن نہ ہوئے۔ رو کے پیاد حسین میں تیرے بے گناہ خون دا ایسا پرچار کرساں، شام دیاں دیواراں چوی آواز آسی نمازی ہے حسین کیتا یا کوئی نہ پرچار میرے ویراں، ایسا پرچار آج دنیا تے حق دا نا حسین آپ بھامیں رول کے مر گئی۔ سفر تا آلیہ سین دے کوئی گینی نہیں سکتا، آج تائیں بھی دنیا نو اندازہ نہیں پہ ہوندا بھی کتھو لے کے کتھو تک رلی علی دی دی، کوئی یاد ہے مدینے تائیں رلی، کوئی یاد ہے شام تائیں رلی، کوئی یاد ہے مصر تائیں رلی، رلی جی اللہ اکبر۔ میرے ویر بڑا سونا وینڈ کی تو آدھر امام حسین علیہ السلام دے زخمہ دی تعداد ہے 1951 یا 50 زخمین، بہن ہوئے جندے زخمہ دا حساب ہی کوئی نہیں لا۔ اگر سمجھ ناوی تا آج شام دے باروں فضا رو کے پیا دیئے، میں تا دی آئی صرف سر زخمی ہے،
رو کے پیا دیے سجاد میرے گل وچ بائیں پا کے رو میں قمیض ہٹے لیا سر تو نہ چادر لا دی اور میں لباس بھی زخمی ہے چادر زخمی ہے جی لکھ میری آقا شالا اپنے غم میں نہ رو سرکار فضا سلام اللہ علیہ صلوات اللہ علیہ متکلمہ بالقرآن تے بڑا اوکھا لمحہ گزرے سین فضا دیے میں سیدان دے ہر دکھ سکھ شامل رہی ہاں میں بڑی شہزادی تو لے کے 4 سالاں دی زخمی کرنا علی معصومہ تائیں سارے دے جنازے دی ٹور کیتی ہے پر آلیہ دے جنازے تے میں حیران ہی ہو گئی وہ میں صدقے ہو جاواں رومن آلے ہو گل کرنی سوکھی ہائے کرنا بڑا اوکھا شام دے باروں اپنی جاگیر وچ ڈیرے لگے ہوئے ہائے میں صدقے ہو جاواں سارے تو بڑا پتہ کی جرم ہے دنیا دے وچ اور اج قانون دے وچ بھی سارے تو بڑا جرم ہے کسے نو اس دے گھر جا کے مارنا انہاں بہن بھراواں دنیا چھوڑن تو پہلے جا خریدی نام کروائی پتران دے نام کروائی اے اون محمد دی جاگیر آج میں مظلوم کربلا کربلا علی جاگیر اپنے نام کروائی کربلا علی جاگیر اکبر دنا کروائی تو شام غریباں ماں سیدہ دی جھولی حسین وین کیڑا کیتا جدہ ماں پوچھیا حسین ڈھیر تکلیف کیڑی گل دی گئی رو کیا دا ماں من وڈی تکلیف ہے من امت گھارے چاہ کے مارے ہیں واہ واہ شاءاللہ بس دے رہو شاءاللہ اپنے غم میں چنو رہو اب ماں من ڈھیر درد اس گل دا ہے امت گھار آ کے مارے ہیں اور جس جاگیر سیدہ دا قتل ہوئے ہیں اس جاگیر بھی اون محمد دا نام ہے میں دارین قربان کر دے ماں جاگیر پتران دے نام ماں دے ڈیرے لگے ہوئے ازادارو رو کے پیا دیئے اماں میں یاد ہے جدہ پہلی ویری اس شام میں چاہیاں کلی نام بھرا دے قاتل تے بھر جائیاں نالاں اماں اتنا تغر دے نال میرے بھرا حسین دے سیر علی سانگ کھلاریاں نے یہ پھر اسی سانگ پڑھ دینے ہیں تو چونکہ مضمون اتنا پڑھی رہی ہے میں اسے جھکدہ مگے جانا چاہنا تاریخ دے لحاظ نال بندے آدھن سانگ کھلاریاں نے نہیں اگر برداشت کرو تو حقائق پڑھا او ہائے کر کرو ونا لیو یاد رکھا ہے اے نیزے لا لیندیاں سرانو درختان دے نال لٹکا دیندیاں بھلا ہو جیندی ہائے نکلی اکبر دا منہ اودے کر دیاں جدے اجڑی ماں لیلا بیٹھی ہوئے حسین مظلوم دا چہرہ اس پاس کر دیاں جدے ترائے زخمی بھینا بیٹھی ہوئے تو میں صدقے ہو جاؤں انشاءاللہ اپنے غم میں بسم اللہ کران داروں مخدومہ فرمایا اماں ویک بہن بھی کرداں انتظار بھی تھوڑے سامنے ہے ماشاءاللہ ختم ہوگی مجلس تھوڑی دیر دے بعد انتظار ختم ہو جاتی ہر کوئی گھران دو ٹور ویسی سال بعد آنے آئی دا دہاڑا وسدے میئے چاہیو وسدے میئے چویسو میں دعا منگدہ ہر رو قطرہ جیڑا مظلوم دی بہن رومن دی وجہ تو تیرے جسم تے آوے وہ شفا بن کے آوے وہ راحت بن کے آوے مجھے رومن تے کوئی دیر نہیں لگ دی وسدے میئے الوی ویک کے رو سکنا ہے وسدے میئے الوی کے آگ سکنا ہے تو کربلا وسپیا ہوئے ہاں متا تیرا کوئی قطرہ علی اصغر دے لباں تے آوے علی دیا دھیاں بڑھڑیاں نہ ہو واہ واہ اور جنہاں دا غازی دیا بھرا 9 لاکھ مار دیتا ہو میں رومن تے کیڑی دیر لگ دی ہے مومن رومن تے دلو بھی گھر ہی تنہا بیٹھوں میں پانی دا گھٹ بھر کے ہی رو سکنا ہے حسین تیری ترے دے بڑے ارمان کوئی شے لے کہ کسے کاغذ تے لکھ لیا کر حسین لفظ دوے درمی رون آ جا سی سبب پہ دستا مضمون تا مرن کان ہوں دے وہ میں صدقے ہو جاؤں رومن کان تا لفظ ہوں دے حسین دے سامنے چا لکھیا کر کربلا کربلا الوے درمی سمجھے جی رومن نہیں پیاندہ جتھے حسین لکھے ہوں دے تلے لکھیا کر زینب ہائے کرن آلے ہو سمجھے وات بھی رومن نہیں پیاندہ پتھر بھی ہویا تانسو آ جاسی زینب دے سامنے لکھیا کر اسیر عائشہ شام تے لی دی ادھیاں دو جوڑ کوئی جی جی لکھ ویری آکھا میرے ویراؤں متکلمہ بالقرآن ٹورے ٹوری ترون دی ہوئی ولین ماتم کریں دے اندن آلیا ذرا برادہ موجزہ وے جدہ ماما دھیاں ٹوریاں تے درخت دے ہر پتہ و شاخ چو تازہ خون ہائے
مثل قطراں دے جاری ہے کئی سفید رنگ دے پرندے جڑے مظلوم دا خون پراں تے لیندے نے پراں نال مس کردے نے ایک دوے دے گل نال گل لیندے نے اپنی زبان وچ نوحہ پڑھدے نے پراں دا ماتم کردے نے علی آدن کئیو جے پکھی ہیں جڑے حسین دا ماتم کردے تڑپ کے مر ویندے نے پکھیاں نو مردہ ویکھ کے نہ ایڈی دکھی گل کیتی ہے بہن تڑپ کے پئی آدی ہے شبیر پکھی مردے پین میں اجاں جیندی ودی ہائے ہائے حسین تیرے خون دے قطرے ویکھ ویکھ کے میں 70 قدم تے کس دا ویدھی رہی ہاں تے بہن اجے جیندی ودی گئی درخت نو ہاں نال لایا وین شروع کر دیتے وین کر کے پئی آدی حسین کئی ہور شام ای تے بہن حاضر رہی حسین کئی ہور کربلا آئی تاجا بہن حاضر رہی حسین آوے تیرا سجاد بچائی ودیا میری نسل کربلا مک گئی جداں دے اون محمد لتھے نا من ماں سدن اللہ کوئی نہیں حسین بہن جے جیندی ودی گئی خدا دی لعنت ہوئے ابن تمیم ملعون تے میں ایک تاریخ پڑھی جو تواڈے نال میں پڑھنا چاہنا تواڈے پہنچانا چاہنا بین کردی جاتے نا نال ایک چشمہ جاری آ جس نے لگے کسان آئی جڑا کھیتاں نو پانی لائی ودا او میں صدقے ہو جاواں بھرا دی محبت وچ بھرا دے غم وچ انج جھڑی ہے میری سین او پانی دی روانی جڑی ہے نا او بند ہو گئی پانی دی روانی بند ہوئی ہے بہن رو رہی ہے اٹھن دی طاقت کوئی نہیں اے جڑا پانی لائی ودا نا اس ویکھیا بھی پانی کیوں بند ہو گیا میں معافی دے آئے میں جملے تے دیواراں ہلدیاں ویکھیاں انشاءاللہ تو پردہ پڑھیا بہت گھٹ ہے اس کہ پانی کیوں بند ہو گئے اندے ہاتھ وچ بیلچا آئی اے ٹردا اس جاتے آیا جتھے پانی رکے ہویا تے علی دی دھی زمین تے ہا تو ہائے نہ کریں تے آئی دے دیں آیا کیوں ہے اس ہاتھ چایا ہے تے زینب دے ساہ موک گئے مرحبا فضا وین کر کے آدھی ویابد جلدی یا سفران دی سنگ تیڑ ماں واہ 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 مرحبا جی بابا چھوڑے لگ دیو آئیدہ دے ہاڑے سین دے نام دا آواز آندہ ہے سجاد جلدی یا ماں مر گئی ایو میں جی لکھ ویری آقا پانی دے چشمے دا رنگ یا پانی دا رنگ سرخ ہو گیا سرخی مائل ہو گیا میں صدقے ہو جاواں زخمی ماد سر سید سجاد نے چایا سینہ بے کینہ نہ لایا بڑائی روئے سجاد بڑائی روئے سجاد علی فرمائے سجاد ایک باری میری اکھاں چو خون صاف کر میں ویکھاں اللہ راسی کی میں ہوندے میرا دل کم گیا ہے سنہ روایت پڑھ کے اگلی نہیں پڑھدا جو میرے ذہن چے انشاءاللہ میں پڑھ لواں توڑے ذہن جا مل جاوے اما دا محرم آئی اما شمر اعلان کیتا لوگو حسین مارے گئے اما بابے دے قتل دا اعلان سن کے ان سجاد تڑپ رہے خون رو رہے فرمان الہم کلام صاحب الزمان امام زمانہ ہم کلام ملک الموت انتظار چھے کلام صاحب الزمان دا ختم ہوئے ترو پرواز ہوئے امام پہ دنما دا محرم نو میرا دل کیتا میں ایسا وین کراں ایسا میں جگر سوز وین کراں میں زمین ہلا دے وہاں میرا حسین جی بابا مار دیتا پر ماں جدہ میں باہر نکلیا نا تے توڑے کھلے وال ویکھے جنازہ کار دا اللہ پناہ دے مرنا ہو جاوے نا کوئی ایسا موت ہو جاوے خدا نو پناہ رکھے جڑے مرد ہوندے نا مرد او بیبیاں کھلو کے نہیں رو منہ لکا کے ویسن منہ ویک سن او کھجگر تے قابو گھت کھلو سن باہر آکے نا ود باہر بھامیں کاج ناپ کے باس سن باہر بھامیں دیوار ناپ کے باس سن اندر کیوں نہیں روندے انہاں پتہ ہوندہ ہے جے میں رو پہ آنا اے ساریاں مر ویسے لیا قرآن میں ہاتھ رکھ دینا سجادہ دے اماں میں تا نہیں رویا میں رو پہ آتے شام کون ویسی بھائی تا کر سکتا ہے نا اماں آئی تیرا آخری ویل ہے اماں آکے تا دامی اللہ وین میں آج کرا بی بی آدھی ہے ماں تا سکھ دی ہے کار وین میں تیرے نار روا ایڈا وین کیتا ہے آج حل گیا رات رو کیا دا لوگو آج میں یتیم ہو گیا
مرحبا فرمایا آج میری ماں نہیں، آج میرا بابا حسین مارا گیا، لوگو آج میں نے مکان دیو، آج میری ماں نہیں میرا باپ۔ واہ واہ جی جی لکھ ویری آقا۔ لوگو آج سجاد یتیم ہو گیا، مخدومہ فرمایا وے آبے دن جھل جھل رومی، تسلیاں دے منالی ٹوری بیندی ہے، ایک واری منہ چ نکلے حسین حسین او میرا قتیل و لبرت بھرا، میرا عبرت دا کٹھا بھرا، جے مل پہ آتے کفن چروساں، جے مل پیا حسین کفن چروساں، بان پئی تا قبر چروساں، حسین تو مظلوم ہے تن معاشر چروساں۔ کوئی گھر ایسا نہیں میرے شیعہ سنے بھائیو جس نو موت روایا نہ ہوئے، وہ میں صدقے ہو جاواں، جینا غریب تو غریب گھر ہوئے۔ بزرگ پڑھ دے ہوندے ہیں دھی جیڈی وسدی ہوئے نا، جیڈی اچھے گھر پر نہیں جاوے، یا پیکے ساورے جیڈے وسدے ہوئے، وہ دو حق ایسے نے جیڈے دھی معاف نہیں کر دی، لیندی لیندی ہو جنال لڑ کے عید آ جاوے نا۔ امام رضا بادشاہ فرمایا پھر آدھ آگ بندہ خالی آج بہن دے بوئے نہ جاوے، وہ والدین دی طرفوں تواڈے تے حق رکھ دی، جو پردہ ایک چادر لے جاوے، ایک دوپٹہ لے جاوے، کوئی موسم دا پھل لے جاوے، تو پھر کوئی شے لے جاوے، بہن دا مان ود جاندے، بہن دے مان ود جاندے، وہ تھوڑی جی شے چو ساری زندگی دعا کر دیئے، سال بعد عید آوے تا بہن عید معاف نہیں کر دی، تے جے مر جاوے تے پیکیاں نو کفن معاف نہیں کر دی۔ آؤ نسارے رل کے رو رویے، اے او غریب آلیہ عید آئی تا بابا ماریا گیا، میں عزادار دی زیارت کرنا چاہنا، عید آئی تا بابا ماریا گیا، جڑے جوان بیٹھے ہو جدو کفن دیواری آئی تا زینب دے پیکے ہی موک گئے۔ سید سجاد جو کفن پوائے تاریخ تو سارے جان دیو، پھر اسی کنارے نال گزرنا ہوندہ پہ مومنہ دے دل نہ دکھ جامن، تو دل دکھنے چاہیے، دل دکھے تا سیدہ دعا دیں دے، جس دے دل نو پرواہی نہیں ہوئی ان کے پتہ میں کیڑی غربت دی داستان پہ پڑھا، دل دکھے، دل دکھنا چاہیے دے نان دے غم میں، انشاءاللہ دھیاں دا دکھ نہ ویکھے میری دعائی، نوری پردہ لگ گیا، کوثر نو زینت بخشن واسطے ادب دی ذاکری سنے، آب کوثر آیا، نوری پردہ لگا، مرد جنازہ ہوئے غسل بھی مرد دین دین، بارو پانی بھر بھر کے بھی مرد دین دین، تے جے کسے مستور دا میت ہوئے غسل بھی مستوران دین دین، تے پانی بھر بھر کے بھی مستوران دین دین۔ شام دا جنگل، ڈراکلا جنگل، وہ میں صدقی ہو جاواں، اس تو وڈا غربت دا جملہ ہے کوئی نہ، اندروں فضا پہ رون دیئے پانی سجات باکر دین، سیدہ دے اماں آج غازی ہوئے ہاں، آوازاں دے یار مان 18 بھراواں دی بھین، جی بابا میں لگ ویری آقا اللہ دے جانج فضا دی وے سجاد مانگ دعا انشاءاللہ ماں مرونی، اماں کئی قیامت بی بی آدھی ہے تیری غربت دی قسم ہے، میں پانی بھرے نہیں کمر جھکا کے ٹر دیا، فضا دی جڑے ویلے میں زینب دے منہ تے پاویں دا ارادہ کرے نہیں، اکبر دی ماں دا جنازہ حل دے، اولے اولے آدھی ہے منہ تے نہ پا تسے بھرا دی بھیڑا، آوازاں دا میرا بھرا پانی منگدا مار، واہ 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 جیو اج 15 رجب دے دیگر، آوازاں دا اماں میرے منہ تے پانی نہ پا، دھیاں دے پیکے بیٹھے ہو غسل تو بعد کفن دی لوڑ ہوندی ہے، دھیاں نو کفن کون پویندے، میرے ویراں جواب دے آئے پیکے پویندے، اللہ نہ کرے 4 مزدور بھراؤ میں ایک بہن ہوئے مر جاوے، مزدور بھراوے کفن دا ٹکڑا لے کے اندے بوئے تے ونج روسی،
اندے سوریا نکے سی باویں غریبا میں چھوٹا کفن میں پویسا میری ماتمی نال گالے فضا 5 ویری آکھیا ہے سجاد کفن دے پواوا ہائے کرنا لیا جڑا کفن منگدی آئی سجاد خون رویا تے غریب نال منہ کر کے آکھے آج اکبر ہوئی ہاں مرحبا مرحبا پنن دا ویلا دعاواں منگ دے وے گریا بلندے شالا اپنے غم وچ نہ روویں میں دعا منگنا شالا ملک ویکھے جتھے سجاد غربت وچ دفنائی ہائے کر کے رونا لا اللہ نہ کرے بہن مر جاوے بھرا نہ فرد ہوے کفن سونا دیندا ہے بندے آدن شیعہ رون دن پڑا روائے سجاد کیڑی شے دا کفن پوایا بولو جی میرے نال دساں ہنج قسمت دی بات ہے فضا دی کفن دے سجاد موڈے تو پھٹی ہوئی ابال آئیے سیر سے ماتم دا پرسا کانڈ کار کے آدھا کفن پوا میں غریبا میرا مولا انہاں دا ماتم قبول فرما میرا مولا انہاں وسدے میچ رونے تے وسدے میچ گھر ونجنا نے دھیاں نال نے میں دعا منگنا انشاءاللہ اولاد دا درد نہ ویکھے سید سجاد غسل پوایا کفن پوایا ہن کفن تو بعد 4 پائی دی لوڑ ہوندی وسدے پھراؤ وین تا بہن دے جنازے دے تھلے نمی 4 پائی رکھ دے اسی جھنگ چنیوڑ دے لوگ نمی 4 پائی رکھنے نواں بستر بچھا کے اوتے دھی دا جنازہ رکھنے بڑھڑیاں عورتاں وین کر کے آدھیا نوڑا اللہ دے حوالے بھراواں تے راضی رہو روایت میں پڑھنی ہے 15 رجب دی دیگر پرسا تے پڑھنا ہے فضا دیے سجاد پلنگ لیا جنازہ تیار ہے رونا لا دوے پیو پوتر شام دے جنگل ٹر پے کوئی پلنگ نہیں آیا 4 لکڑیاں تے ماں دا جنازہ غریبہ دے یار ماں نجویر ہوئے پاوے تلیاں تے چائیاں دیئے بی بی یادی یار ماں نجویر ہونی ہاں او جڑے کالے لباس چاہے ہو میرا دوادے تے سوال ہے کوئی آیا یا کوئی نہ یکدم آواز آیا ہٹ جاؤ میں محمد سیر تے ماتم دا پرسا اگلی یکل آئیے ہٹ جاؤ میں
زخمی حسنا اگلی او جئی حق لائیے اجڑی دا جنازہ حلیا ماتم دا پرسا قبولیت دا ٹائم ہولے ہولے آواز آیا ہٹ جاؤ میں حسین حسین دا نام ہے کفن چتر پیے پھر آدم ہو کر کے آدھیے او کیوں نہیں آیا سن موت میری ماں امل بنی دلال جندی لاش تے میں نہیں ماتم نہیں وین کیتے نہیں کھولے سار دے سر تے ماتم دا پرسا آواز آیا میں آ گیا میری آلیا پھر لاجپال دی تھی لاجپال غازی دے تیرا میں بھی میا مرحبا اے او مظلوم کربلا یار نوہ پڑھیے بابا قاسم شاہ جی نوہ پڑھیے دیگر ہو گئی ہے زندگی دا کوئی پتہ نہیں جدہ اوکھی بنے تا لگ دے یاد آن دینا شام دے جنگل لے جیڑی رات آندھی پئی آدھ رات لے جدہ سجاد تھک پئی ہے نا قبر چلا ہوانا لاہور مرد کوئی نظر نہیں آیا کربلا دمو کر کے آدھے بیمار تے اوکھی بن گئی ہے میرا اکبر ویرونا آوے ہاں تیرے پالن والے مر گئے دعا منگو یار قبولیت موجودہ ہے جی میں لکھ ویری آکھا یکدم ٹھنڈیا ہواں گھلیا سیدہ دے باکر نال لگ دے کربلا لے آگئے سیدہ دے اس تو پہلے اماں میری غربت شکائے سجنہ نو کرے میں ماں نال ہے گل کرا او جنہ گھرہ تے روونے ماں دے جنازے تے جھن پیئے زخمیت بن کے آدھے دئیے رول دی ویچ بازارا تے آج تیری منت کرنا آپیا دور پھراوا پترا تو اس جنگل ویچ دفنیدہ آج پہ کے وسدے ہونی جی بابا جی میرا ویر جی میں نو کرا شاءاللہ پڑے گا مچ نہ روو نانا آیا حسن آئے حسین آئے المالا آیا روانا لیو یکدم بعد آئے ہٹ جاؤ میں نجفی چو علی آیا او ماتمی جوانو تسی جان دیو میری سین بابے تو وجہ حیا کر دی آئی جڑے ویلے بابے دا نام آئے میری سین کفانے تڑپ گئی ہے علی آدن ہٹ جاؤ ہی دے جنازے پہ آئے تڑپ کے پیادے نانا ممنون نہیں پھرا شکریہ ادا کرنا نہیں بابا غریب نجفی جو کوئی گال پچھڑایا ہے پوچھوے اجڑی دا بابا اللہ دا عرش حلی ہے اچھا وین کر کے آدن تیرے غازی ویر دی زندگی ویچ تیرا فلک نے دیکھے آسایا میں سکھدا ٹریا تمہیں ماتا کہے میرے نال لایا نہیں کیوے بولیے نال شرابی یا بابے کو سمجھاوے ہاری مارا مالک اللہ مجلس عزا قبول فرما امام برحق دے ظہور تاجیل فرما جی بابا میں نوکراں شام ہو منا لیے میں نہیں چاہتا قید تھی نورائے شام ہو جاوے اے شام مقدر آئی علی دیا نوات دیا دا امیر ممکنہ تڑپ کے پیادن تیرے غازی ویر دی زندگی ویچ تیرا فلک نے دیکھے آسایا میں سکتا ٹریا دنیا تو تے میرے نال علایا نہیں کیوے بولیے نال شرابی مرحبا مرحبا
مرحبا چیخا بلندل آنکھوں تگلی حسرت پڑا بولو میرے نا جڑے سرکار عباس دے نوکرو رومنا لو سارے روندے رہے ایک جوان کا ودیا ہے جے بازو نال کوئی نہ ہے عباس دے ہاتھ کوئی نہ ہے اپنا سر بھین دے قدماں تے رکھی ہے بابی علمو کر کے آتا ہے نہیں بس چلے آ تیرے نوکر تاشا پیروں دی چوپ مینو کھا گیا رہیے چاج رام مگدی شامیہ موتا ایو غیرت جگر نو کھا گئی بابا قاسم شاہ دی زندگی دراز فرما پترا نال آباد فرما ان رومن والے نو کربلا دی زیارت نصیب فرما ان رومن والے نو جا وکھا جتھا بہ کے ٹردی رہی جی نو کرا سر تے ماتم دا پرسا اج 15 رجب دی شام دے جنگل وچ کلا جنازہ جس جنازے تے غازی اپنا سر رکھی ہوئے اونچا وین کر کے آدے نہیں بس چلیا تیرے نوکر تاشا پیر دی چوپ مینو کھا گئی رہیے چادر مگدی شامیہ تو ہو غیرت جگر نو کھا گئی یہ دیندا عزن مینو پیو اکبر دا نا شام دی قید نبھاوے ماتم حسین ہی و خلیفت ہی و وارث علم ہی علم الاولین والآخرین بر رخسار وارث صلوات